اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ فرمایا تواڈے رب نے حکم دیتا ہے، اعلان کیتا ہے وقال ربکم، تواڈا رب کہہ رہے ہے کہ ادعونی، اے میرے بندیو منگو میرے کولوں دعا کرو۔ اللہ سونے دعا کران گے، لوگ آندے نے رب ساڈی سندا نہیں ہے، اللہ پاک گناہگاراں دی نہیں سندا، اللہ اسی منگاں گے تو ساڈی سنے گا۔ فرمایا میں واسطہ کہہ رہے ہیں ادعونی استجب لکم، تسی منگو میں تہاڈیاں دعاواں نو قبول کراں گا۔ صرف سننا ہی نہیں، فرمایا استجب لکم، میں رب قبول بھی کرنا۔ دعا دیاں کئی صورتاں ہوندیاں نے، بندہ دعا منگدا ہے اللہ مینوں فلاں چیز عطا فرما دے، اللہ پاک فوراً عطا کر دیندے نے، دعا قبول ہو گئی ہے۔ بندہ بسا اوقات منگدا دعا دی دوسری صورت، اللہ مینوں فلاں چیز عطا فرما دے، اللہ پاک جان دے نے اس ٹائم دینا یہ دے واسطے بہتر نہیں ہے، اللہ پاک پھر کسے ویلے عطا کر دیندے نے۔ دعا لیٹ تے ہو سکتی ہے پر اللہ پاک سن دے بھی نے، قبول بھی کر دے نے۔ دعا دی تیسری صورت ہے بندہ اللہ کولوں دعا کر دے، اللہ دے سامنے التجا کر دے، بندے نو نہیں ملدا، ساری زندگی انتظار وچ گزر جاندی ہے، اللہ پاک عطا نہیں کردا، اللہ پاک نے اس دعا نو ضائع نہیں فرمایا بلکہ اپنے کول ذخیرہ بنا کے رکھ لیا، اللہ نے ایدا اجر و ثواب لکھ کے اپنے کول رکھ لیا۔ قیامت دا دن ہوئے گا، ایک ہی بندہ جڑا آندا میری کوئی قبول نہیں ہوئی دعا، اللہ دے سامنے جائے گا، رب ذوالجلال اجر دی صورت اندر، ثواب دی صورت اندر اینو او صلہ عطا فرما دیں گے۔ بندہ اوتھے دعاواں دا اجر ویکھے گا، دعاواں دا بدلہ ویکھے گا، اینا زیادہ تے اینا اچھا مینوں صلہ ملے ہے، بندہ تمنا کرے گا کاش دنیا وچ مینوں کسے دعا دا صلہ نہ ملدا، اج قیامت نو ہی سارا مل جاندا۔ ادعونی استجب لکم، بندیو منگو میرے کولوں میں عطا کراں گا۔ اور آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں، ایک بی بی میرے نبی دے کول آئی ہے، نام دا سیدہ خولہ رضی اللہ تعالی عنہا، خامن دا نام اوس بن سامت، عبادہ بن سامت دے بائی نے نبی پاک علیہ السلام دے کول آ گئی ہے۔ اما عائشہ فرماندیاں نے اللہ دے پیغمبر اپنا مسجد دے اندر نے، میں حجرے دے اندر نبی پاک علیہ السلام نال ہولی ہولی گلاں کرن لگ پئی ہے، اپنے دکھڑے سنان لگ پئی ہے، آندی اللہ دے پیغمبر میرے خامد اس نے مینوں ماں کہہ لے آئے، او تو جیڑا ماں کہہ لیندا بیوی نو ہمیشہ واسطے عورت حرام ہو جاندی۔ اللہ اکبر، آندی اللہ دے پیغمبر میرے بچے جوان ہو گئے، سونیا میرے تے بڑھاپا آ گیا ہے، اج میرے خامد نے مینوں چھڑ دیتا ہے، اج انہیں مینوں اپنی والدہ کہہ لیا، ہمیشہ واسطے حرام ہو گئیاں۔ اللہ دے پیغمبر ہن جاواں تے کدھر جاواں، اس جوانی دی عمر نو میں گزار لیا ہے، بڑھاپے چ میں جاواں گی تے کدھر جاواں گی۔ اللہ دے پیغمبر جے بچیاں نو نال رکھنیاں
میرے بچے آوارہ ہو جان گے، باپ والی تربیت کون کرے گا؟ اللہ دے پیغمبر جے میں اپنے کول بچیاں نو رکھنیاں، سونے محبوبہ میں انہاں نو کھلاواں پلاواں گی کتوں؟ باپ نو دیواں گی، ماں دے پیار تو محروم ہو جان گے۔ تے سونے محبوبہ میں تے بڑی پریشان ہاں، میرا مسئلہ حل کرو۔ تے میرے آقا فرماندے نے اتق اللہ، بی بی اللہ دے کولوں ڈر جا، میں انہیں دے وچ کی کر سکنا؟ اللہ پاک دا دستور ہی ہوئی ہے، طریقہ کار خود چلدا آ رہا ہے۔ بی بی نبی پاک علیہ السلام نال گلاں کر رہی ہے، آسماناں تو رب نے قرآن اتارے ہے۔ اللہ اکبر، اما عائشہ فرماندیاں نے پردہ لگیا ہے، میں حجرے دے اندر بیٹھیاں، اے دوسرے پاسے بہ کے گلاں کر دیے، مینوں نہیں پتہ لگیا اے کی گلاں کر دیے۔ عرشاں تے بیٹھے رب نے یہ دیاں گلاں سنیاں وی نے، رب نے جواب دے کے جبریل نو بھی کل دیتا ہے۔ فرمایا جبریل جا چلا جا، اللہ فرماندے نے قد سمی اللہ قول الذی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ۔ فرمایا اللہ پاک نے تہاڈیاں گلاں نو سن لیا ہے، جڑا نبی نال جھگڑا کرن ڈئی ہے رب نے آسماناں تو سن لیا ہے۔ اللہ اکبر اللہ، نبی پاک فرماندے نے بی بی میں کچھ نہیں کر سکدا، تے بی بی کوشش کر دی ہے اللہ پاک کسے مسئلے دا حل کڈ دے وے، تے رب ذوالجلال والاکرام دے سامنے ترلا کر دی ہے، بتشتکی الی اللہ، اللہ دے سامنے شکایت کر دیے، اللہ دے سامنے آڑا مار دیے۔ نبی نے جواب دے دیتا بی بی میں کچھ نہیں کر سکدا، تے بی بی اللہ دا ترلا مار دیے پئی، اور بی بی خولا جدوں لاچار ہوئی، بی بی خولا جدوں لاچار ہوئی، اگے نبی دے عرض گزار ہوئی، نبی موڑ دیتی دکھیار ہوئی، قولا الہ الا اللہ، تے انہیں غم تھی حال بگاڑ دیتا، سینہ جبرائیل دا ساڑ دیتا، ماری ہاتھ فلک نو پار کیتا، پڑھ لا الہ الا اللہ، رب کلی وہی شاد کیتی، شودی اجڑی پھر آباد کیتی، اللہ بے مددی دی امداد کیتی، قولا الہ الا اللہ، انہیں رب دا ترلا ماریا ہے، جو نبی دے دروازے تو کچھ نہیں نہ ملیا، ترلا رب دے سامنے ماریا ہے۔ اللہ ذوالجلال نے آسمان تو قرآن اتاریا، فرمایا میرے سونیا انہوں کفارہ دس دے، انہوں کہہ اپنے خامد نو کیا غلام آزاد کر دے وے، نہیں نہ کر سکدا، 2 مہینیاں دے روزے رکھ لوے، یا پھر 60 مسکیناں نو کھانا کھلا دے وے، ایک کفارہ دے کے رشتہ دوبارہ استوار کر لین۔ رب ذوالجلال والاکرام نے بی بی خولا دی دعا نو سنیا بھی ہے، اللہ نے یہ دے مسئلے دا حل بھی کی دے۔ رب فرماندے نے ادعونی استجب لکم، بدیو منگو میں تہاڈیاں دعاواں نو قبول کرانگا، اور آمینہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وسلم رب دا قرآن آیا ہے اَمَّن یُجِیبُ الْمُضْطَرَّ اِذَا دَعَاهُ کون ہے جڑا مضطر بندیاں دیاں سندا ہے کون ہے جڑا لاچار بندیاں دیاں سندا ہے کون ہے جڑا بے بس بندیاں دیاں سندا ہے ہاں ہاں رب دی شان دے وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ اللَّهِ رب سندا ہے رب سندا ہے اللہ اکبر اللہ جن نبیاں نے پکاریا تے بولو کنوں نبیاں نے دعاواں منگیاں نے اللہ پاک نے نبیاں دا ذکر کیتا ہے تے نال دعاواں دا ذکر کیتا ہے نبی دا تذکرہ مع دعا فرمایا ہے اللہ پاک دے کہ نبی نے جناب آدم علیہ السلام کوئی غلطی انساناں کولوں ہوندی ہے ریان پوریا غلطی کر کے تے بندے نو آڑ نہیں جانا چاہیے معذرت کر لینی چاہیے اللہ دے نبی آدم علیہ السلام کو لو غلطی ہو گئی ہے اللہ پاک دا حکم ٹھکرا بیٹھے نے شیطان دے آنکھیں لگ کے درخت دا پھل کھا بیٹھے نے تے اللہ پاک نے جنت جو دیس نکالا دے دیتا ہے تے سن دے جانا نبی جناب آدم علیہ السلام دے اللہ نے جنت دا کپڑے اتروا لینے جنت دا لباس اتروا لیا ہے تے جنت چو کٹ دیتا ہے زمین تے اتارے ہیں تے نبی ان پتہ کیا ہے ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ عرشاں دے اعمال کا ربنا اے ساڈے رب اے ساڈے مشکل کشا پیدا کرن والے نبی نے بلایا تے رب نو بلایا ڈائریکٹ بلایا بولو وچ کوئی واسطہ پایا رب دے نبی نے منگیا تے رب کو لو منگیا کوئی وچ وسیلہ نہیں پایا اللہ پتہ کی آندے نے قرآن آندا قرآن آند لوگ کی آندے نے نبی پاک محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے واسطے نل منگیا اور نہیں سونیا قرآن پڑھ قرآن مسئلے حل کر دے آدم آندے نے ربنا ظلمنا انفسنا اللہ سی اپنی جان تے ظلم کر بیٹھے ہیں اگر تو معاف نہ کیتا اگر تو ساڈے تے رحم نہ کیتا اللہ خسارہ پا جاواں گے اللہ نے نبی آدم دا ذکر کیتا تے ماں دعا کیتا اور آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک اور نبی دا رب ذکر فرما رہے ہیں ایک کون اللہ دے پیغمبر نے جناب ابراہیم علیہ السلام اسیاں 85 سالاں دے بابے ہو گئے اللہ پاک نے پوت بھی کوئی نہیں دیتا اللہ پاک نے تھی بھی کوئی نہیں دیتے اللہ یہ مرضیاں میرے مالک دیاں نے کوئی تھیاں دے وے پوت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا یہ تیاں بدھ لوگوں موتی انمول نے سارے اختیار میرے اللہ کولنے لکھ پاویں ہنجوا دے موتی رولنے سارے اختیار ساڈے اللہ کولنے نبی ابراہیم علیہ السلام ہجرت کر کے بیگانے ملک چلے گئے نے پردیس چلے گئے نے عرشاں دے اعمال کا ایتھے جی نہیں لگدا ابراہیم دا اللہ اگے خاندان سے اللہ اگے برادری کنبا قبیلہ سے کہ تو براواں دے بچے آ گئے کہ تو چاچے تایاں دے بچیاں دے بچے آ گئے قوم قبیلے دے بچے آ جاندے سے اللہ کمیاں تے ہے سن
मालका बहुतियां फील नहीं सन होंदियां अल्लाह परदेसां जा के बह गया तेरे दीन दी खातर अल्लाह मैं कला जना इत्थे आके आबाद होया अल्लाह दिल नहीं लगदा मेरा वेड़ा खाली है इत्थे मेरे वेड़े विच कोई शरारतां करन वाला बच्चा कोई नहीं नजर आउंदा ते मालक दे सामने मंगिया हाथ उठा लेने झोली फैला लईए ते रब कोलों इब्राहिम नबी पिया मंगदा आंदे ने रब्बे हाबली मिन स्वालिहीन अल्लाह मैं एक पुत्र दा सवाल करना आ वेख बे औलादो औलाद रब कोलों मंगनी है पुत्र मंगना ते अरशां दे रब कोलों मंगना इब्राहिम मंग रहे ने रब्बे हबली मिन स्वालिहीन अल्लाह मैनू नेक औलाद अता कर दे औलाद जदों मंगनी है नेक मंगनी है खलीलुल्लाह ने मंगी है अल्लाह फरमांदे ने खलील तुसा मंग लिया ना ते साडा वादा उदूनी अस्ताजिब लकुम तुसी मंगो मैं कबूल करांगा अल्लाह फरमांदे ने वबशरना हो बेगुलामिन हलीम जी आखो अल्लाह फरमांदे ने असां बुरदबार हिलम वाले हौसले वाले पुत्र दी बशारत दिती है अल्लाह खलील नू किड्डे को हौसले वाला बेटा अता कीता जे फरमाया एडे हौसले वाला खलील गर्दन ते छुरी रख देगा इस्माइल को ओफ नहीं आखेगा एडा हौसले वाला खलील नो पुत्र अता कीता रब दे कुरान ने एक होर नबी दा जिक्र कीता कौन ज़करिया अलैहिस्सलातु वस्सलाम ने ये भी अल्लाह दे कोलों दुआ करदे ने अल्लाह अल्लाह सोने मेरे वाल सफेद हो गए हड्डियां कमजोर हो गईयां अल्लाह मैनू भी वारस चाहिदा अल्लाह मैनू भी बेटा चाहिदा और लोगो औलादां दे कारखाने दियां चाबियां ना किसे लाहौर वाली सरकार कोल ने ना अजमेर मुल्तान वाली सरकार कोल ने औलादां कोई नहीं देंदा रब देंदा आप औलादां जे अल्लाह दिंदा आप औलादां जे ओ पूरियां करदा मुरादां जे ओ सोनिया मेरा रब दिंदा रब तो इलावा कोई दे सकदा अल्लाह पाक तो इलावा कोई नहीं दे सकदा नबियां ने किंदे कोलों मंगया नबियां ने रब कोलों मंगया सोनिया इत्थे तू आने पीर दे लिल्ला कुकड़ ते दे पुत्र कुकड़ दित्तियां पीर नहीं लभदे पुत्र नहीं लभदे कुकड़ लिल्ला ते पुत्र दे ओ पुत्र नहीं मिलदा जे रब अता न करे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दी प्यारी बीवी है लाडली बीवी है कंवारी बीवी है अम्मा आयशा सारी जिंदगी गुजर गई है अल्लाह ने ना पुत्र दिता ना धी दी है मर्जी की दी है मर्जी मेरे रब दी है अल्लाहु अकबर अल्लाह उस मालिक दियां मर्जियां ने जिन्हों जो चावे अता कर सकदा है ज़करिया ने मंगया आंदे ने अल्लाह मैनू अता फरमा दे मैं मंगना तेरे कोलों है सोनिया पहले भी जदों मंगया तू खाली नहीं लौटाया अज भी मैं तेरे कोलों मंगन दिया वां यकीन रख के मंगया अल्लाह ने बेटे ज़करिया दी बशारत सुना दी एक होर नबी एक होर पैगंबर नाल मुलाकात करा दिया नाम इन्हां दा जनाबे यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम आइए ना जरा रब दा कुरान तज़किरा कर दे दिल लगा के अज खुतबा जुमा अंदर अल्लाह दा कुरान सुन ले आवाज आउंदी है मौला फरमांदे ने ए मेरे महबूब पैगंबर जनाब मोहम्मद
ذرا پیار نل پڑھ لو سارے جنے مل کے صلی اللہ علیہ وسلم. آئیے ذرا سن دے جانا کون جناب یوسف علیہ السلام. اللہ پاک نے کھوچو کڈیا تے مصر دا بادشاہ بنا دیتا ہے, مصر دا والی بنا دیتا ہے. اللہ اکبر اللہ. اے او ہوئی یوسف جنوں ویریاں نے کھوچ سٹیا سی, اور کھوچو کڈ کے مصر دا والی بنان والا کون ہے؟ اللہ تے ہے وی کلے. اللہ اکبر اللہ. یوسف نو کھو وچ پائیاں سٹیا, کہن لگے یوسف دا کم مکیا. ایک ویلا آیا, ایک ویلا آیا آئے بن کے فقیر. اللہ ہی اللہ کل شیء قدیر. یوسف نو کھو وچ سٹیا, اللہ پاک دیاں مرضیاں اللہ دا کرنا ایسا ہویا. جنوں رب رکھے انہوں کون چکے. بھراواں نے جنہ ڈونگا سٹیا اللہ نے اوڈا اچا مصر دے تخت تے بٹھا دیتا. عزت عطا کون کردہ ہے؟ اللہ کردہ ہے. قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر. ہر شے دا اختیار میرے رب دے کول ہے. ویلا آیا گل مکدی مکائیے. نبی جناب یوسف علیہ السلام نو کھوچو کڈیا جیلے گئے نے, جیلے نکلے نے سیدھا مصر دی کرسی صدارت و وزارت تے بہ گئے نے. اللہ پاک نے حکومتاں دے دتیاں, سرداریاں دے دتیاں, تے وہ نبی جناب یوسف علیہ السلام نے اپنے ماں باپ نو بلا لیا. میں گل مختصر کرنا, اپنے ماپیاں نو بلا لیا. ورفع بابیہ علی العرش. او ماپیاں دے نافرمانو, ہاں ویکھ لو وقت دا حکمران ہے, وقت دا بادشاہ ہے, وقت دا پرائم منسٹر ہے, تے بڑھا باپ آیا تے نال ماں آئی ہے, خاندان دے لوگ آئے نے. تے نبی یوسف علیہ السلام اپنا تخت چھڑ کے تھلے اترے نے, تے شہروں باہر جا کے اپنے بڑھے ماں باپ دا استقبال کر رہے ہیں, ماپیاں دا استقبال کر رہے ہیں. تے آگے نا آگے شہر اندر قرآن اندر ورفع بابیہ علی العرش وخروا له سجدا. ورفع بابیہ علی العرش. ماپیاں نو نبی یوسف نے اپنے تخت تے بٹھا دیتا ہے. تے ہن اللہ پاک نے او تعبیر پوری فرما دیتی ہے جیڑی بچپن اندر ویکھی سی. چاند تے سورج تے 11 ستارے مینوں سجدہ کر رہے نے. ایتھوں ہی تے سارا معاملہ خراب ہویا سی نا. تے آج او سارے جلے ماپیاں نو تخت تے بٹھایا تے سارے پرا سامنے سجدے پہ گئے, سارے سامنے سجدے پہ گئے. اللہ اکبر. تے نبی یوسف آندے نے اللہ سونیا اے ساریاں تیریاں مہربانیاں نے, اللہ اے ساریاں تیریاں کرم نوازیاں نے. تے پتہ قرآن کی آندا ہے وقال یا عبد ھذا تاویل الرؤیا من قبل قد جعلها ربی حقا. اپنے ماپیاں نو مخاطب کیتا ہے, آندے نے اے ابا جان اے اما جان, آج میرے اس خواب دی تعبیر جنوں رب نے پورا کر کے وکھا دیتا ہے. تے اگے سنو ارمان دے نے وقت احسن بی اس اخرجنی من السجن. اللہ نے میرے نال چنگائی کیتا ہے, رب نے میرے نال حسن سلوک کیتا ہے. اونے مینوں جیل چوں کڈ کے تے ایتھے تک پہنچایا ہے. تانوں اللہ نے پنڈوں بلا کے مصر دے تخت تے بٹھا دیتا ہے. تے اے سارا کچھ جو ہویا ہے
ਵੀਰਿਆਂ ਨੂੰ ਵੀ ਸ਼ਰਮਿੰਦਾ ਕੀਤਾ, ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਵੀ ਨਬੀ ਯੂਸਫ ਨੇ ਸ਼ਰਮਿੰਦਾ ਨਹੀਂ ਕੀਤਾ, ਤਾਨਾ ਨਹੀਂ ਮਾਰਿਆ। ਓਏ ਭਰਾਵਾਂ ਨੂੰ ਤਾਨੇ ਮਾਰਨਾ ਨਬੀਆਂ ਦਾ ਤਰੀਕਾ ਨਹੀਂ ਜੇ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾਹ ਵੀਰਿਆਂ ਨਾਲ ਚੰਗਾ ਸਲੂਕ ਕਰਨਾ, ਮਾਪਿਆਂ ਨਾਲ ਚੰਗਾ ਸਲੂਕ ਕਰਨਾ, ਵੀਰਾਂ ਨਾਲ ਦੁਸ਼ਮਣੀਆਂ ਨਹੀਂ ਪਾਲਣੀਆਂ, ਵੀਰਾਂ ਨਾਲ ਮੁਕਾਬਲੇ ਨਹੀਂ ਕਰਨੇ। ਇਹ ਮਾਂ ਜਾਏ ਇਹਨਾਂ ਦਾ ਇhtਰਾਮ ਇਕਰਾਮ ਕਰਨਾ। ਆइए नबी यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ਉਹਨਾਂ अल्लाह ने सारा कुछ अता फरमा दिता है। ते एक दुआ करते ने, फरमांदे ने रब्बे कद आतैतनी मिनल मुल्क, अल्लाह तू मैनू बादशाहतां अता फरमाइयां, अल्लाह तू मैनू हुकूमत अता फरमाइया ने। अल्लाह जिंदगी बड़ी सोहनी गुजर रही है, पर इत्थे जेड़ा आया उन्हें हमेशा ते नहीं बैठा रहना। किसे दी ठाठ बाट वाली है, मौको दी भी जानी है, किसे दी मुश्किलात वाली है, मौको दी भी जानी है। कोई महल्लात विच रहिंदा है, जाना उसने भी कबर अंदर है। कोई कखां दी कुल्ली च सौंदा है, जाना उसने भी कबर अंदर। ਇਹ ਜਗ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਐਵੇਂ ਦਾ ਬਣਾਇਆ, ਇੱਥੇ ਕਿਸੇ ਨੂੰ ਬਕਾ ਨਹੀਂ, ਇੱਥੇ ਫਨਾ ਹੀ ਫਨਾ ਹੈ। ਪਰ ਸਿਆਣੇ ਬੰਦੇ, ਅਕਲਮੰਦ ਬੰਦੇ ਆਪਣੀ ਮੌਤ ਨੂੰ ਯਾਦ ਰੱਖਦੇ ਨੇ। ਇਬ ਜਨਾਬੇ ਯੂਸਫ अलैहिस्सलातु वस्सलाम ਹਕੂਮਤਾਂ ਮਿਲੀਆਂ ਨੇ, ਸਰਦਾਰੀਆਂ ਮਿਲੀਆਂ ਨੇ, ਪਰ ਰੱਬ ਨੂੰ ਨਹੀਂ ਭੁੱਲੇ। ਅਰਸ਼ਾਂ ਦੇ ਮਾਲਕਾ मैं इत्थे सदा ते बादशाहता नहीं ना करनिया। अल्लाह मैं तेरे कोलों कुछ मंगना चाहना, मंग सोने मंग। अगे भी असा तैनू अता कीता ते हुण मंग की मंगना? फरमांदे ने अंत वलिय्य फिद दुनिया वल आखिरा। अल्लाह दुनिया च भी तू ही मेरा वली है, आखिरत च भी तू ही मेरा वली होएगा। तवफ़्फ़नी मुस्लिमन तवफ़्फ़नी मुस्लिमन वाल्हिक़नी बिस्सालिहीन। अरशां दे मालिका मैनू मौत, मैं तेरे कोलों मौत मंगना, मैनू फरमा बरदार बना के फौत करी। अल्लाह नेकां दा मैनू साथ अता कर देवी। नबी मंगदा पिया, अपने रब कोलों मंगदा, किसे हाल अंदर रब नू नबी नहीं भुले। हुकूमतां मिलियां, सरदारियां मिलियां, पर रब नू याद रखिया। और किथे याद आए? जनाबे मूसा अलैहिस्सलातु वस्सलाम। अल्लाह पाक फरमांदे ने मूसा आ जेड़ा तेरा भरा हारून है, एदी मौत दा वक्त आ गया, एदी मौत दा टाइम आ गया, ते ए अपना जेड़ा तेरा वीर हारून है ना, ए घरे बैठा ते मैं इनू जिस पहाड़ी ते फौत करना है ओ इथों बड़ी दूर है। अल्लाह हुण की करा? फरमाया इनू लै जा, इनू लै जा, उस मकाम ते लै जा। ते मूसा अलैहिस्सलाम कहन लगे हारून वीर चल खंदरा बारों हो आइए। अल्लाह ने आख्या सी दसना भी नहीं, लैके भी उत्थे ही जाना। लै गया, टुर पैने, एक पहाड़ी ते चढ़ गए ने। एक बड़ा खूबसूरत जा दरखत नजर आ रहा है। चल यार उस दरखत दे लागे जाके बैठने आ। दोवें वीर चलते जा रहे ने। मूसा नू अल्लाह ने क्या सी दसना नहीं। टुरदे चले गए ने, दरखत दे कोल पहुंचे ने। बड़ा सोहना एक कमरा बने, उस कमरे च गए ने, वेख्या ते अंदर बड़ा सोहना बेड लग्या, बड़ा सोहना पलंग रखिया। ते नबी हारून आंदे ने मूसा जी मेरा दिल करदा है मैं इस पलंग ते ना लेट जावां, मैं इत्थे आराम करना चाहना। ते नबी मूसा आंदे ने ठीक है चले जाओ लेट जाओ। नहीं यार किसे दा होएगा ही ना, आखर वो आके ते बुरा मनाएगा। किसे दे पलंग ते मैं किवें लेट सकना, मैं किवें आराम कर सकना। मूसा अलैहिस्सलाम फरमांदे ने तू चला जा, जाके लेट जा, जे मालक आएगा वो जाने ते मैं जाना। जा
لیٹ جا. نبی ہارون علیہ السلام اس پلنگ تے لیٹ گئے نے, پلنگ تے جا کے دراز ہوئے نے تے بڑا سکون میسر آیا. فرماندے نے ویر جی موسیٰ جی تسی بھی آ جاؤ میرے نال ایتھے لیٹ جاؤ. دوویں بھرا لیٹ گئے نے پلنگ دے سامنے ہارون دے ملک الموت آ گیا. ملک الموت آیا تے نبی ہارون علیہ السلام اپنے ویر موسیٰ وال ویکھ کے آندے نے چنگا کیتا جے میرے نال مینوں دسیا بھی نہیں جے, مینوں حکم بھی نہیں جے کیتا, مینوں اطلاع بھی نہیں جے کیتی کہ میری موت دا وقت آ گیا. فرماندے نے ایتھے لے کے بھی او دی مرضی نال آیا, جے دسیا نہیں تے بھی اس دی مرضی سی. رب دی مرضی تو ود کے تے میں کچھ نہیں نہ کر سکدا. موسیٰ علیہ السلام دے ویرے ہارون دی جان قبض ہو گئی, اجازت لئی ملک الموت نے جان قبض کر لئی, روح قبض کر لئی تے موسیٰ علیہ السلام واپس آئے نے. باہر نکلے نے مکان بھی غائب ہے, درخت بھی غائب ہے تے واپس اکلے ہی چلے گئے نے. قوم والے آندے نے موسیٰ ہارون کتھے؟ فرمایا انہوں تے اللہ پاک نے واپس بلا لیا. قوم والے شک چ پی گئے, آہو موسیٰ اگے بھی تو بندہ ماریا سی تے اپنا بھرا بھی مار آئے ہیں. فرماندے نے او کیویں دی گل کردے ہو, میں تے اونا چر نبوت نہیں سی لئی جنہ چر ہارون واسطے رب کولوں منگ کے نال نبوت نہیں سی لئی. میں تے او بھائی ہاں جن نے رب نو آکھیا سی اللہ وَأَشْرِكْهُ فِي أَمْرِي, اللہ مینوں نبی بنایا تے میرے ویر ہارون نو بھی اپنا نبی بنا لے. میں کیویں اپنے ویرے نو قتل کر سکنا؟ خیر جننے منہیاں گلاں نبی جناب موسیٰ علیہ السلام جدھر بھی جاندے نے لوگ شک دی نگاہ نال ویندے نے, سوال کردے نے ہارون کتھے ہی, ہارون نال کیڑا کیتا ہی, کلا انہوں چھڑ کے آ گیا کی کیتا ہی, یعنی تو ہی او دا قاتل ہے. تے ساری قوم جمائے تے موسیٰ علیہ السلام دعا رب کولوں کیتی ہے, اللہ سندا ہے. موسیٰ علیہ السلام فرماندے نے اللہ میرے بھرا دے بارے مینوں انج دیاں گلاں کردے نے تے سونیا مالکا انہاں نو حقیقت وکھا دے. ساری قوم جمع, اللہ ذوالجلال والاکرام نے انج پردے ہٹا کے چار پائی تے لیٹیا, چہرہ جناب ہارون دا ساریاں دے سامنے کر کے دسیا ہارون ساڈے کول آ گئے. دعا میرا رب سندا ہے. اللہ نے جناب موسیٰ علیہ السلام دیاں صفائیاں دے دتیاں نے. سبحان اللہ. ماں ام ایمن رضی اللہ تعالی اے او عورت ہے جن نے ساری زندگی میرے پیغمبر دے نال گزاری ہے. بچپنا سی مصطفیٰ دا تے اے بی بی نال او مقام ابوا تے جتھے بی بی سیدہ آمنہ فوت ہوئیاں نے. اے بی بی ادوں بھی نال سی جدو اللہ دے پیغمبر دنیا تو گئے نے, اس وقت بھی بی بی زندہ اور حیا سی. ایک دن نہ جنگل بھی آبان گزر رہیاں نے تے روزہ رکھے ہے, اللہ دی رضا واسطے روزہ رکھے ہے, کوئی شے نظر نہیں آ رہی. فرمان لگیاں گرمی بھی بڑی ہے, اللہ روزہ تیرے واسطے رکھے ہے تے ایتھے کھان نو بھی کچھ نہیں تے مالکا اس جنگل وچ پین نو بھی کچھ نہیں ہے, اللہ تیرے واسطے روزہ آخر رکھے ہے. تے انج دعائی کر دیاں نے پیاں تے آسمان تو ڈول پانی دا بھریا لٹکدا سامنے آ گئے. ڈول پانی دا بھر کے سامنے آ گیا. تو منگیا میں رب نے تینوں عطا فرما دیتا ہے. اللہ ذوالجلال فرماندے نے ادعونی استجب لکم, منگو میں تواڈیاں پکاراں قبول کراں گا. اور آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عمر رضی اللہ تعالی عنہ, حضرت عمر
بڑھاپا آ چکے ہے، امیر المومنین اللہ نے بڑی دور دور تک اسلام دی سلطنت نو پھیلاؤ دیتا ہے، تے اج رب دے سامنے عمر پہ ہے، عرشاں دے مالکا عمر تیرے کولوں موت دا سوال کر دے، شہادت دی موت منگنا تے اللہ نبی دا شہر مدینہ بھی منگنا۔ اللہ عمر دی سلطنت بڑی دور دور تک پھیل گئی ہے، لوگ عمر دا نام سن کے ڈردے نے، تے عرشاں دے مالکا عمر دیاں طاقتاں کمزور پہ گئیاں نے، عمر ہن تیرے نال ملاقاتاں کرنا چاہندا ہے، دو دعاواں منگ لیاں نے، تیسری دل دے وچ ہی منگی کوئی نہیں، پر اللہ نے تینیں قبول کر لیاں نے۔ اللہ موت بھی شہادت دی دیویں تے دیویں بھی نبی دے شہر اندر، تے جڑی منگی نہیں سی وہ اے سی کہ اللہ نبی دا ساتھ بھی نصیب کر دیویں۔ اللہ نے موت بھی دیتی تے شہادت دی دیتی، منگیا نہ بے تکلف ہو کے، تے نبی دے شہر مدینے سے دیتی، بلکہ نبی دی مسجد دیتی، صرف مسجد سے نہیں بلکہ نبی دے مصلی رسول تے موت دیتی ہے، تے نبی دا اللہ نے ساتھ بھی نصیب فرما دیتا ہے۔ اوے منگیا جائے، علامہ ظہیر شہید رحمہ اللہ نے بھی منگیا سی، امام مالک دی قبر کو کھلو کے حضرت عثمان دے قدمہ کو کھلو کے منگیا، لوگ مردے اتھو نے میتاں ادھر ہوندیاں نے، علامہ شہید زخمی ادھر ہوئے، دو طیارے آ گئے، دو جہاز آئے، سعودی عرب جو بھی شاہ سعودیہ نے بھیجیا، شاہ فہد نے جہاز بھیجیا، ادھروں عراق چو صدر صدام نے بھیجیا، علامہ صاحب جیڑے ملک آنا چاہو، جدھر جانا چاہو، تے علامہ صاحب فرماندے نے میں عراق نہیں بلکہ مینو ریاض سعودی عرب لے چلو، علاج نہیں شہیدہ تے اوے جتھے دعا کر کے آئے نے، ریاض دے ہسپتال وچ پہنچے نے، جاندیاں نال ڈاکٹراں نے آپریشن شروع کیتا ہے، تے علامہ صاحب شہید ہو جاندے نے، بھرا نے ماں نو فون کیتا، اماں ماں دیے بیٹا لگدا ہے میرا علامہ دنیا تو چلا گیا ہے، احسان الہی شہید ہو گیا جی اماں، تے او کہہ رہے نے جڑے طیارے وچ لے کے گئے ہاں تیارہ واپس لیان واسطے بھی بالکل تیار حاضر خدمت، فرمایا نہیں میرے علامہ نو لے کے نہیں آنا، اینو مدینہ تو رسول وچ دفن کر دیو، اور نہ کیا ہندہ تے قانون ہی کوئی نہیں، ساڈا تے بادشاہ بھی جتھے فوت ہوندا سی اوتھے دفن کرنے ہاں، رب نے آکھیا ہوئے گا دلاں چ گل پائی ہوئے گی، اوے علامہ واسطے سارے قانون توڑ دیو، اے دی چار پائی نو اے دے جنازے نو ریاض دے ہسپتال چو چکو تے مدینہ الرسول جنت البقی اندر سیدنا عثمان دے قدمہ چ دفن کر دیو، اے اوہی جگہ سی جتھے علامہ ظہیر نے کھلو کے رو کے رب نو آکھیا سی اللہ جے 2 گز زمین ایتھوں عطا کر دے میں تے تیری مہربانی، علامہ ایتھے دفن ہونا چاہنا، اور دیوبند ایک بہت بڑے عالم دین نے زندہ حیات نے فرماندے نے جس جگہ تے علامہ صاحب نو میں ویکھیا کھلو کے رو کے دعا کر دے سی، آج اسے جگہ تے علامہ صاحب نو اللہ نے قبر دی جگہ عطا فرما دیتی ہے۔ رب دا وعدہ ادعونی استجب لکم، ادعونی استجب لکم، اے بندیو میرے کولو منگو میں تھانو عطا فرما دیواں گا، میرے کولو دعاواں کرو میں تہاڈیاں دعاواں نو پورا کر دیاں گا، امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء، کتے اللہ
اللہ فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ۔ فرمایا میرے بندے جس لے میرے بارے سوال کرن میں رب کتھے ہاں تے انہاں نوں دسیا جے میں تواڈے بڑا ہی قریب ہاں، جس لے کو مینوں بلاندا ہے میں اودیاں پکاراں نوں سننا۔ اور آمنہ دے لال حبیب خدا محبوب رب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، فرمانے پیغمبر بھی سن کے لے جاؤ، آقا فرماندے نے تواڈے رب نو شرم آوندی ہے جس لے بندہ او دے سامنے اپنے ہاتھ اٹھاندا ہے، اللہ نو شرم آوندی ہے کہ میں اٹھے ہتھاں نو خالی واپس موڑ دیواں، تیرے اٹھے ہتھاں دی لاج رب رکھ لیندا۔ ان ربکم حی کریم، تیرا رب بڑے حیا والا ہے، بڑے کرم والا ہے۔ کتے رب ذوالجلال فرماندے نے فرمایا لیس شیء اکرم علی اللہ من الدعاء، آمنہ دلال فرماندے نے اللہ دے ہاں دعا نالو معزز شے کوئی نہیں۔ کتے نبی پاک نے فرمایا دعا ہی عبادت دا مغز ہے، کتے فرمایا دعا ہی اصل عبادت ہے، کتے آکھیا دعا ہی مومن دا اسلحہ ہے، دعا ہی مومن دا ہتھیار ہے۔ اور سونیا میرے آقا علیہ السلام فرماندے نے اور ویکھ لے تے سارے زمین دے اتے اتے رب کولو منگن ڈے نے، ایک او بھی ہے جنہیں زمین دے تھلیوں رب نو پکارے ہے، سمندراں دے اندھیریاں چو رب نو پکارے ہے، مچھلی دے پیٹ وچ جا کے رب نو پکارے ہے، فنادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانک۔ کون ہے؟ یونس علیہ السلام، یونس بن مدہ، اللہ پاک دے نبی نے مچھلی نے اپنے پیٹ دا مہمان بنا لیا تے نبی نو پتہ ہے انہاں دریاواں اندر انہاں اندھیریاں اندر مچھلی دے پیٹ اندر اگر میریاں کسے نے سنیاں نے تے کوئی ذات عرش والی آندے نے اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ مچھلی دے پیڑ چو پکارے ہے اللہ نے، اتھے بھی حاجت روائی یونس دی کیتی ہے۔ آخری گل سناواں تے میرا سلام آمنہ دلال جناب محمد، ذرا ایک دفعہ پیار نہ سارے پڑھ لو صلی اللہ علیہ وسلم۔ نبیان دا اللہ نے قرآن جو جتھے ذکر کیتا ہے دعا دے نال ہی کیتا ہے۔ تسی آکھو کہ مولانا گلاں تیریاں ساریاں ٹھیک نے پر اسی آنے اسی گناہگاراں ساڈی سندا ہی نہیں، نیکاں دی سندا ہے، حاجیاں نمازیاں دی سندا ہے، میں تے آنا رب نے شیطان دی سنی بھی ہے تے او دی قبول بھی کیتی ہے۔ اللہ نے شیطان دا ذکر بھی دعا دے نال قرآن چ کیتا ہے۔ شیطان اندر رب فانظرنی الی یوم یبعثون، اللہ قیامت دے دن تک مینوں مہلت دے وے، میں تیرے بندیاں نوں گمراہ کرنا چاہنا۔ اللہ فرماندے نے قیامت تک میں زندگی تے کسے نوں نہیں دیندا، پاویں تو میرا مخالف ہے پاویں تو دشمن ہے، لائنے میں رب کولو منگیا ہی جا شیطان میں تینوں قیامت تک مہلت عطا کر دیتی۔ شیطان دی مندا یار تیری کیوں نہیں مندا؟ جیڑی بخاری دی حدیث سنا کے میں گل ختم کرنا چاہنا، توجہ کرنا، آمنہ دے لال جناب محمد
صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام دی مسجد اندر کالج رنگ دی ایک بی بی رہندی ہے تے اما عائشہ دے گھراں ازواج مطہرات کول چلی جاندی ہے تے رہائش مسجد دے اندر رکھی سو مسجد دی صفائی سو کر دیندی ہے تے اما عائشہ دے کول جاندی ہے بیبیاں کول جا کے کو دکھ گھر دیاں گلاں بیبیاں کردیاں ہی نے تے اے وی جا کے بیٹھ جاندی ہے تے بیٹھی نا شیر پڑھ دیے وَيَوْمُ الْوِشَاهِ مِنْ تَعَجِيبِ رَبِّنَا أَلَا إِنَّهُ مِنْ بَلْدَةِ الْكُفْرِ أَنْجَانِي آندی ہے وہ ہار والا دن بھی بڑا عجیب سی جتن اللہ پاک نے مینو اسو کفر دے شہر چوں نجات دے دیتی سی سبحان اللہ میں عائشہ دے سامنے اکثر گل کریا کر دی ہے تے اما عائشہ فرماندیاں نے بی بی ایک گل کی ہے ادا پس منظر کی ہے کیڑا ہار والا دن تے کہن لگی اماں جی میں تانوں دسنی ہاں میں مدینے وچ آن تو پہلا کسے پنڈ اندر کسے دیہات اندر کسے چودھری وڈیرے امیر بندے دے گھر ملازم ساں او دے برتن دھو دتے کپڑے دھو دتے صفائیاں کر دتیاں ایک دن اس چودھری دی سردار دی بیٹی آئی ہے غسل کرن واسطے جان رہی ہے انہیں اپنے لک بندا ایک لک تو اتار کے ایک ہار جیڑا ہے ایک کمر بند ہار ہوندا ہے سونے دا قیمتی لال رنگ دا ہار انہیں اتاریا تے میرے کول رکھ دیتا کہن لگی میں نہان چلیاں ایسا ہار دا ذرا دھیان رکھیں کول رکھ دیتا آسمان تو چیل اڑ دی آئی ہے انہیں ہار نو لال سمجھ کے گوشت دا ٹکڑا سمجھ کے منہ چ لیا تے اڑ جاندی ہے میں اون دے پیچھے اڑنوں تے رہیاں میں ویکھی جا رہیاں ہو کی گیا ہے ادھروں او بھی نہا کے آ جاندی ہے ہار پوچھ دی میں کیا تیرا ہار لے گئی انہیں کہا میں گلا نہ کر میرا ہار چوری کر لے آئی بے ایمان ہو گئی ہیں میرا ہار واپس کر دے تے میں کیا میں تیرے ہار نو کی کرنا ہے اگے کنیاں کو میں تیرے کروں چوریاں کیتیاں نے میرے کول ہار کوئی نہیں وہ آندھی ہار تیرے کول میں آپ تینوں پکڑا کے گئی ہاں تے گل چودھری صاحب تک بھی چلی گئی وہ بھی آندھا بی بی ہار دے دے گل چنگی آ نہیں تے میں منڈیاں نو بلا کے تیرے کپڑے اتار کے تلاشی کرانگے آپ ہار جتے چھپایا ہی لب جائے گا تے فرمان دیئے میں تے پریشان ہو جانی انج نہ کری چودھریا میری عزت دا جنادہ نہ کڑ دے میں آندہ ہار تے لبا کوئی نہیں پنڈ دے منڈے آ گئے نے انہاں مینوں کھچنا شروع کر دیتا ہے میں ترلے پا رہیاں منتاں کر رہیاں آخر جو آنے اے طاقتور نے کھچ کے مینوں باہر لے کے چلے گئے نے میری کسے گل دا لحاظ نہیں کر رہا تے میں بڑی پریشان ہاں اللہ جے میرے کپڑے اتر گئے اللہ میری عزت دے ککھ رول جان گے مالکا انہا مجمع اللہ کی بنن لگا فرماندیاں نے مینو اج گل ذہن وچ آ گئی جدو انہاں لوگاں کو وڈی مشکل بن دی ہے ادو اللہ نو یاد کر دینے تے مینوں تے اللہ دا پتہ ہی کوئی نہیں مینوں تے اللہ دا ٹھکانہ بھی معلوم کوئی نہیں مینوں پتہ نہیں رب کون ہے بس لوکاں کو سنیا کوئی ذات ہے ہوئے تے آندی ہے ایک کافر ہے انہوں تے اللہ دا پتہ بھی کوئی نہیں او سونیا تو آنا رب میریاں سندا نہیں اویخ لے رب او دی بھی سندا ہے جنہوں رب دا پتہ کوئی نہیں جڑی رب نو آلے من دی کوئی نہیں آندی میں کہ اللہ تو جیڑا بھی ہے تو جتھے بھی ہیں ہوئے عرشاں دے عمال کا میریاں عزت دیاں حفاظتاں کر لے ارمان دیاں نے اسے یسنا اندر آسمان تو اڑ دی چیل آئی ہے انہیں مجمع دے اتے ہار سٹھیا میں چوکے چودھری دی تلی تے ہار رکھیا پھڑ بڑیا چودھریا تینو ہار دی قیمت دا پتہ میری عزت دی قیمت دا پتہ کوئی نہیں ہار تیرے واسطے قیمتی ہوئے گا میری عزت تیرے واسطے قیمتی کوئی نہیں میں ساری زندگی تیرے گھر دے کم کر دی رہی ہاں میں
تیرے گھر دیاں صفائیاں کردی رہیاں تے تو میرے نال کی سلوک کیتا ہے؟ فرماندیاں نے اللہ نے میری عزت تے محفوظ فرما لئی ہے، رات ہو گئی ہے، میں آکھیا ہن میں اس پنڈ وچ نہیں رہنا جنہ میری عزت دا پاس نہیں رکھیا۔ آندی ہے میں رات نو نکل پئی، ایک جگہ تے مینوں قافلہ نظر آیا، میں اس قافلے دے کول آ گئی ہاں، کلی عورت ذات کتھے رات نو پھراں گے، قافلے دے کول آئیاں، خیمے نال ٹیک لگا کے بہ گئیاں۔ دن چڑھیا، ایک نوجوان باہر نکلیا ہے، کنا تے ہاتھ رکھ کے آندا ہے اللہ اکبر اللہ اکبر۔ میں آکھیا یہ بھی اسی رب نو بلا رہا ہے جس رب نے میری مدد کی تھی ہے۔ آندی ہے انہاں مینوں نبی پاک دے پیش کیتا، میں سارا واقعہ مصطفیٰ نو سنایا ہے۔ اللہ دے پیغمبر فرماندے نے بی بی اج دے بعد تیرا گھر مسجد نبوی ہوئے گی تے تیرا شہر مدینہ الرسول ہوئے گا۔ میں پھر مسجد وچ رہن لگ پئیاں، اما جی جس لے مینوں ہار والا واقعہ یاد آوندا ہے تے پھر میں رب دا شکریہ ادا کرنی ہاں۔ اللہ نے کفر چوں کڈ کے اسلام دی سمجھ دتے، اللہ نے اتھوں کڈ کے محمد الرسول اللہ دے گھر لے آندا ہے۔ او سونیا یہ تے رب نو جان دی بھی نہیں، یہ تے اللہ نو پہچان دی بھی نہیں سی، یہ تے رب دا تھاں ٹھکانا بھی نہیں سی جان دے، پر رب گناہگاراں دی بھی سندا ہے، اللہ کافراں دی بھی سندا ہے، میریاں تیریاں کیوں نہ سنے گا؟ رب دا وعدہ ہے ادعونی استجب لکم، اے میرے او بندے او منگو میرے کولو منگو میں تہاڈیاں دعاواں نو قبول کراں گا۔ اے رمضان المبارک دا مہینہ ہے، دل لگا کے منگو، اللہ ذوالجلال عطا کرن والا ہے۔ جنہ منگیا نا جنہ منگیا اللہ نے انہاں نو خالی نہیں موڑیا۔ نبی دے یار نے دو تے دوویں بیٹھے دعا کردے پے نے۔ حضرت سعد بن نبی وقاص آندے نے اللہ کل دشمن نال جنگ ہونی ہے مالکا تے میری دعائے میرے مقابلے اندر کو جڑا بندہ آئے مالدار ہوئے، غریب نہ کو آئے، مالدار دشمن آئے، تگڑا آئے، اللہ میں انہوں قتل کر دیاں، اللہ دا مال میں مال غنیمت بنا لا۔ حضرت عبداللہ بن جاش آمین کہہ رہے ہیں، دعا مکی ہن عبداللہ بن جاش فرماندے نے میں دعا کرنا تو آمین کہنا، ٹھیک ہے۔ عبداللہ نے ہاتھ چکے رشاں دیا مالکا کل میرے مقابلے اندر جڑا دشمن ہے اللہ پاویں غریب ہوئے پر طاقتور ہونا چاہیے، مالکا میری یہ بھی شرط کوئی نہیں کہ میں او دے تے غالب آ جاں، اللہ میری دعا ہے میرے تے غالب آئے منو شہید کر دے وے، مالکا میری دعا ہے میرے شہادت تو بعد کن بھی کٹ دے وے نک بھی کٹ دے وے، اللہ قیامت دا دن ہوئے میں تیرے دربار اندر آواں، ایک ہاتھ وچ اپنا کن پھڑیا ہوئے دوجے ہاتھ وچ اپنا ناک پکڑیا ہوئے، تو پوچھے عبداللہ کی لے کے آئے ہیں کی کر کے آئے ہیں، تے میں آکھا مالکا تیرے واسطے تیرے رسول واسطے میں اپنا جسم کٹوا کے آ گیا، مالکا تو مینوں معاف کر دے میں۔ سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ نے بچیاں چ بہ کے واقعہ سنا رہے نے، زار زار آنسو بہا رہے نے، فرماندے نے عبداللہ بن جاش دی دعا میرے نالو بہترین سی، چنگی دعا سی، عبداللہ نے جویں جویں آکھیا سی رب نے جنگ تو بعد اساں ویکھیا انج انجی عبداللہ نال سلوک ہویا ہے، اسی طرح شہید کیتا گیا، کن کٹ دیتے گئے، نک کٹ دیتا گیا، فرمایا اللہ دے راہ چ شہید ہو گیا، شہادتاں پا گئے، ساڈے نالوں بہتر دعاواں منگے، او جنہ رب کولوں منگیا ہے بے تکلف ہو کے منگیا ہے، جنہ دل لگا کے منگیا ہے، میرا تیرا رابطہ کوئی نہیں رب نال، میرا تیرا تعلق کوئی نہیں رب نال، اسی کدے منگیا ہی کوئی نہیں دل لگا کے، ساڈا یقین ہی کوئی نہیں، جنہ منگیا ہے سبحان اللہ۔ گلاں بڑیاں نے وقت گزر گیا ہے، نبی دا صحابی ہے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ، لوگاں نے شکایت لگا دی تھی، امیر المومنین نو آکھیا یہ تہاڈا گورنر نمازاں دی شکایت ہے، مال دے اندروں خیانت کردیا مالی غنیمت چوں، نبی دے یار تے الزام لگا دیتا، کنہ مقتدیاں نے رعایا نے
نبی دے یار نو پتہ لگیا، فرما لا اس بندے دی عمر جن نے میرے تو الزام لگایا نا عمر لمبی کر دے، مالکا فتنے اندر مبتلا کر دے۔ بے تکلف ہو کے دعا منگی، رابطہ رب نال سی، لوکاں دی پرواہ کیڑی جس لے یاری رب نال جڑی ہوئے۔ فرما اللہ انہوں نشان عبرت بنا دیں، انہیں میرے تے اعتراض کیتا ہے، عالم دین ہے، پیغمبر دا امام مسجد ہے، دعا رب دے کولو کیتی۔ اس بندے نو پھر اللہ نے اتنی لمبی عمر عطا کیتی، بڑھاپا شدید بڑھاپا پہنچیا، آ پلکاں جڑیاں نے نا جھک کے تے اکھاں تے آ گئیاں، ہتھاں نال پھڑ کے اٹھا کے پلکاں تے پھر اکھاں کھول کے ویندا، بازاراں چ بیندا، لڑکیاں عورتاں گزردیاں تے انہاں تے جملے کسدا، او اگوں گالیاں کٹ دیاں، آندا یا صاحبتنی دعوت و سادن، میں تاں ذلیل ہو رہا گلیاں چ بہ کے، موت بھی بنگنا نہیں آندی، مینوں ساتھ دی بدعا لے کے بہ گئی ہے۔ جڑا اللہ والیاں نو تنگ کردا ہے تے رب دے سامنے کو ترلا مار دے، میرے مصطفیٰ نے فرمایا دعوت المظلوم، مظلوم دی بد دعا نو رب کدے رد نہیں کردا۔ حضرات بد دعاواں نہیں لینیاں، دعاواں لینیاں بھی نے، دعاواں کرنیاں بھی نے، دعاواں کروانیاں بھی نے۔ رمضان دا مہینہ دعا دا مہینہ ہے، زیادہ تو زیادہ دعا اپنے واسطے، اپنے والدین زندہ نے یا فوت شدگان نے انہاں واسطے، امت مسلمہ واسطے۔ نبی پاک نے فرمایا جڑا کسی مسلمان واسطے دعا کردا ہے، اللہ دا فرشتہ اس بندے واسطے دعا کردا ہے، تیری قبول ہوئے نہ ہوئے او دے حق وچ فرشتے دی اللہ ضرور قبول کردا ہے۔ آخر الدعوانا الحمدللہ رب العالمین۔